اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو نہایت مہربان رحم کرنے والا ہے۔ شاہ مردان شیر جداں قوت پروردگار، لا فتح الا لیلہ سیف اللہ ذوالفقار۔ تیری بے نیازی دے کامل خدایا، جو دے میں تو پتھر خزا دے چھڑے نے، جو پکڑے تو یوسف جیا شہنشاہ نو بھڑاواں دے ہتھوں سزا دے چھڑے نے۔ تے نہ روزے نہ لمیاں نمازاں تے خوشے تیری ذات نو صاف نیتا نی تھوڑے، کرم چا کرے تا گناہگار ہور نو تو پاک دے گھر پناہ دے چھڑے نے۔ تے کسی کو تاج سلطانی، کسی کو بھیک در در کی، میرے مالک تیری مرضی جسے چاہے جے در کر دے۔ شائقین دے سامنے بندہ ہر ملاقات نو آخری سمجھے، کونجو سائن بے اعتبارے، اسے کان انسان تے لازمی ہے ڈانخ لگ نال گزارے۔ لقمان دے پتر بھی بچ نہ ہو سکتے، جیسے سر تقدیر چمارے، ان جیوی جی مر گیا بھی کوئی بشر نجات وسارے۔ ساوی لئی مائیا ڈیوا زندگی دا شال بلدار ای مائیا، دارین کا سلطان حسین ابن علی ہے، ایک بولتا ہوا قرآن حسین ابن علی ہے۔ مانا کہ مسلمان کی پہچان ہے کلمہ، مگر کلمے کہنے کے بان حسین ابن علی ہے۔